ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وقال في مقام آخر وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِیلًا. اور تحقیق سے عزت دیتے بنی آدم نو اور خشکی اور تری دے اندر حکومت عطا کر دیتے اور رزق پاکیزہ عطا کر دیتا اور بہت زیادہ فضیلتاں عطا کر دیتیاں اور فضیلتاں عطا کیتیاں. جو کچھ بھی اسی فائدہ پیدا کیتا ہے اونا ساریاں تو انسان نو فضیلت عطا کر دیتی ہے. صدق اللہ العظیم وصدق نبیہ الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام امام الانبیاء محبوب خدا پیغمبر رب ارض و سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامیوں بابرکت صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، شیر دل نوجوانوں، ممتا سے لبریز ماؤں اور بہنوں، فضائل صحابہ دے عنوان تے گفتگو کافی خطبات دے اندر ہو چکی. اج دی گفتگو دے اندر جیڑی بات یا جیڑی شخصیت دا تذکرہ کرنا چاہنا، میری مراد بنی نو انسان دے والد
سیدنا حضرت آدم علیہ السلام دا ذکر خیر کرن دا پروگرام مالک حقیقی کولو دعائے کہ اللہ کریم سانو ساریاں نو سن سنا کے عمل دی اور پیغمبراں دے نال سچی اور سچی محبت عطا فرمائے۔ اللہ مالک نے بڑا سنہری موقع عطا کیتا ہے، میں تے تسی رب دے گھر دے اندر تشریف لے آئے ہاں۔ مالک کولو دعا ہے کہ اللہ کریم ساڈا ساریاں دا آنا قبول فرمائے، اور اس دن نو جیڑا رب نے شرف عطا کر چھڑیا کہ آدم علیہ السلام دی پیدائش بھی ایسے دن، وفات بھی ایسے دن، اور قیامت بھی ایسے دن ہی آمنی ہے، اور اس دن نو غریباں واسطے حج دا دن گردانے ہیں، اور جیڑا ٹائم نال جمعہ پڑھن واسطے جیڑی مسیتے بھی پہنچ جاندہ ہے، اللہ کریم انہوں اٹھ دی قربانی دا ثواب عطا کر دیندے۔ دعا کرو اللہ ساڑے سارے آندے کھاتے وچ پا دے۔ ان اٹھنا لو وڈی چیز ہی کوئی نہیں جندہ نہ لے آ جائے، وڈی چیز دا ذکر کر دیتا ہے محبوب خدا نے، تے انشاءاللہ یقین واسق ہے کہ اللہ کریم سانو ثواب عطا کرنگے، اور اسی آپ دے کشکولہ نو نیکیاں نال بھر کے گھر نو جاواں گے۔ ذرا غور کرنا کہ آدم علیہ السلام بعد نے ذکر کیتا کہ نبی نہیں، اونا دی یہ بات ٹھیک نہیں، یہ بات بدرجہ اتم کسے نے بھی یہ بات نہیں ذکر کیتی، ذکر کیتا ہے تے رب دا پیغمبر ذکر کیتا ہے، کیونکہ پیغمبر دیا 3 خوبیاں لے۔ نمبر 1 رب ڈائریکٹ گل کردا ہے، نمبر 2 پسے پردہ گل کردا ہے، نمبر 3 وحی گل دیندا ہے جبریل دے ذریعے، اور یہ 3 خوبیاں آدم علیہ السلام نو رب نے عطا کر چھڑیاں۔ اور آدم دا معنی گندمی رنگ والے، اور آدم عدیم الارض زمین دی اتلی تے انہوں عدیم کیا جاندہ ہے، مٹی، یعنی آدم علیہ السلام مٹی دے وچوں اللہ نے بنایا، اور بڑی تفصیل ہے، میں بات صرف شان کہ اللہ کریم نے پوری سرزمین تو ون سونی مٹی کٹھی کر کے او دے نال آدم علیہ السلام نو بنایا۔ کیوں؟ اس واسطے کہ جڑا انسان ہے نا، انسان ان دے وچ اللہ کریم نے اے مختلف مٹی دیاں خاصیتاں رکھیاں نے، کوئی بندہ کالے رنگ دے، کوئی چٹے رنگ دے، کوئی مٹیالے رنگ دے، کوئی جناب کسے رنگ دے، کوئی کسے رنگ دے، اگے طبیعتاں بھی ہون دے مطابق نے، کوئی اکھڑ مزاج ہے، کوئی نرم مزاج ہے، کوئی برداشت کرنا ہے، کوئی نہیں برداشت کرنا ہے، کسے نو غصہ آ جاندہ ہے، کسے نو نہیں آتا۔ اے ساریاں طبیعتاں بھی اللہ کریم نے اس انسان دے اندر ودیت کر چھڑیاں۔ اس واسطے اینو بنی آدم کیا جاندہ ہے، اور پھر اللہ مالک نے قرآن دے اندر واضح طور تے آکھیا اسی اے بنی آدم نو مقام تے مرتبے عطا کر چھڑے نے۔ کیوں؟ اس واسطے کہ اینو علم عطا کر چھڑے ہے، اور میں ایک بات ذکر کر دیا، علم 2 طرح دے، ایک ذاتی ہے تے ایک علم وحی ہے۔ جدو عقلی گھوڑے
अकल दियां बातां, ये दुनियावी इलम सारे ये इकट्ठे करके जदों इहदी बिना उत्ते कोई गल करदा ना, और दूजे पासे इलम जिहड़ा अताई रब दी तरफों आया है, वो इलम जदों मुकाबले च आंदा है और दोवां च अगर इख्तिलाफ हुंदा है ते फिर उहियो ही फजीलत ले जांदा है जिहड़ा इल्मे वाही होया करदा है, इल्मे नबूवत होया करदा है। और रब दे इलम दे विच ते शक हो ही नहीं सकदा। ते इस वास्ते आदम अलैहिस्सलाम दा अल्लाह करीम ने पूरे मुकाम दे अंदर 5 मुकाम ते तज़किरा कीता है, 5 मुकाम ते। और पहली सूरह बकरा दे अंदर 5 वारी जिक्र कीता है, आले इमरान दे अंदर 2 मरतबा, मायदा दे अंदर 1 मरतबा, एराफ दे अंदर 1 मरतबा, इसरा दे अंदर 1 मरतबा, कहफ दे अंदर 1 मरतबा, यासीन दे अंदर 1 मरतबा, ताहा दे अंदर 5 मरतबा, और सूरह मरियम दे अंदर 1 मरतबा रब्बे करीम ने आदम अलैहिस्सलाम दा तज़किरा कीता है। क्योंकि गल ये शुरू होनी है ते तिन्ना दी, एक जनाब फरिश्तियां दा भी तज़किरा होना है, और फरिश्तियां दा तज़किरा रब ने 86 आयतां दे अंदर 88 मरतबा फरिश्तियां दा तज़किरा कर दिता है। और इहदे नाल ही जिन्नां दा भी तज़किरा करना है, क्योंकि इबलीस जिहड़ा ये जिन्नां दे अंदरों है, उहदा भी इस दे नाल ताल्लुक है, और उन्हां दा तज़किरा 32 मरतबा 31 आयतां दे अंदर रब रहमान ने कुरान दे अंदर कर छड़िया। और ये चूंकि 3 शामिल ने इसके अंदर, और फिर अल्लाह मालिक ने, अल्लाह रब रहमान ने ना ये इंसान जिहड़ा है इनू जदों बनाया, आदम अलैहिस्सलाम नू बनाया, ते तुसी कदी गौर नहीं कीता कि जदों कोई फैक्ट्री वाला, कोई कारखाने वाला मोटरसाइकिल तैयार करता है, फ्रिज तैयार करता है, या कोई होर मशीनरी तैयार करता है, उहदे नाल एक किताबचा तैयार करता है। वो किताबचा ना सही ते ए मोबाइल बंदा लैके आंदा है, इहदे डब्बे दे विचों ही किताबचा निकल आंदा है, और नाल ही वो हदायत करते हैं कि साडे ट्यूटरां दा पॉइंट फला फला है। जदों कोई मसला बने तुहानू एक कापी तो समझ ना आवे, तुसी साडे ट्यूटर नाल राबता कर लेना। असी जो कि पेंडू लोग के ज़राअत के मामले के अंदर कि वो जनाब दवाइयां पवाते ने, उन्होंने कंपनियां वालियां ने बंदे छड्डे ने फील्ड विच, वो आते ने तुहानू गल समझ ना आवे, साडे बंदे नू ले जाके ते इनू विखाओ कि फसल नू की चीज़ है। किताबचे वखरे, पंफलेट वखरे, नाल उन्हां दे ट्यूटर। लेकिन रब रहमान ने इस दीन नू आम नहीं छड़ दिता, एवें बेमुहारा नहीं छड़ दिता। अल्लाह रब रहमान ने ये इन्हां दे वास्ते ये इंसान नू बनाया, बनावन तो बाद नाल किताबचा भी दे दिते, और वो किताबचा की है आसमानी किताबां ने, वो किताबचा की है आसमान तो उतरन वाला 30 पारियां वाला कुरान है, ये रब रहमान ने नाजल कर दिते। और तीजे नंबर ते अल्लाह ने इनकी रहनुमाई वास्ते किताबचा पढ़ के दसन वास्ते, वजाहत करन वास्ते 1,44,000 कमोबेश पैगंबर दुनिया ते मबूस कर दिते ने कि जाओ जाके मेरिया किताबा खोल खोल के लोगों तक बयान करो, और उहदे उत्ते अमल करके मेरी जन्नत दे वारिस बन जाओ, मेरी जन्नत दे वारिस बन जाओ। और फिर इम्मा शाकिरम व इम्मा कफूरा नाल दस दिता कि दोवें रावां विखा दित्तियां ने, दोवें रावां विखा दित्तियां ने। ये रहमान दा रस्ता भी विखा दिता है, शैतान दा रस्ता भी दस दिता है। और शैतान जेड़ा ओनू इबलीस किया जाता है, बाकी उनकी जुर्रियत है मिनल जिन्नत वन नास, शैतान जिन्ना दे अंदरों इंसाना दे अंदरों। और रहमान दा रस्ता दसन वास्ते 1,24,000 या 44,000 पैगंबर रब्बे करीम ने भेजे ने, ताकि रहमान दे रस्ते दा पता चल जाए। और जे उस रस्ते ते चले
ہوئے گا جہنم دا رستہ ہے، اس رستے تے چلے گا تے جنت دا رستہ ہے۔ اور اس لڑی اے جڑے آسمان دے ستارے، اے جڑا آسمان نبوت والا رب نے مرصع کیتا ہے، ان دا پہلا ستارہ حضرت آدم علیہ السلام نو بنایا۔ یہ اللہ کریم نے نا اینج فرشتیاں نو کٹھیا کر کے تے آکھیا میرے فرشتیوں جی اللہ جی انی جائل فی الارض خلیفہ، میں زمین جاودہ نائب بناؤں لگا، خلیفہ بناؤں لگا، تے لیکن یہ بات ذہن چ رکھ لو خلیفہ اصل نہیں ہویا کردہ، نائب نائب رہندا ہے۔ اللہ کریم آندے نے میں آپ دا پیغام کلن واسطے، آپ دی شریعت کلن واسطے، آپ دے جناب قانون تے قواعد و ضوابط دسن واسطے زمین چ خلیفہ بناؤں لگا، نائب بناؤں لگا۔ اللہ اکبر۔ تے فرشتے کٹے ہو گئے تے کہن لگے اللہ سونے اسی تیاڑیاں تسبیحاں بیان کرنے آئے، کیونکہ انہاں دو ہی مقصد سمجھے نے نا، ایک مقصد دے سمجھے شاید تعریف دی کمی رب کروانا چاہندے نے، یا پھر جناب باقی معاملات نے، تے اسی اللہ سونے تہاڈیاں تعریفاں بھی کرنے تے تہاڈی پاکی بھی بیان کرنے۔ اسی تعریفاں کرنے واسطے بڑے نا۔ اللہ دے نے نہیں نہیں، پھر کہن لگے اللہ او تے فساد بپا کر دین گے، او تے زمین چ لڑائی جھگڑے کرن گے۔ آنکھوں کے فرشتیاں نو کیویں پتہ ہے؟ اللہ کریم نے تفسیر خازن والے نے لکھیا ہے اللہ کریم نے پہلے زمین تے جناں نو آباد کیتا سی، جناں نو آباد، وہ آپس دے اندر ڈانگ چھوٹا لڑائیاں کلمے، اور آنکھوں کے جن دس دے نہیں تے اے جدوں مشینہ نہیں سی نا آئیاں، مشینہ دوربین خوردبین اے جدوں نہیں سی نا آئی تے ادوں سانو کئیاں مخلوقاں دا نہیں سی پتہ لگدا، ایہیاں مخلوقاں ضرور سی پتہ نہیں سی لگدا۔ اگر کسے سائنسدان کو لو پوچھو خوردبین لا کے تو ویندے نے آدھے نے جڑا دہی دا تھوڑی جی دہی لے لیے تو اون دے کروڑاں دے حساب دے نال جراثیم نے جڑے حرکت کر رہے ہوندے نے، حرکت کر رہے ہوندے۔ سانو مخلوقاں دا نہیں پتا، یعلم جنود رب کہ اللہ کریمی لشکراں نو جان دے جنہیں کو دے لشکر نے۔ اے پہلے جناب زمین دے ہوتے جن آباد سن، جدوں نہ لڑائی کلمے کیتے تے اے فرشتیاں نو رب نے آرڈر کیتا کہ انہاں نو کٹ کٹ کے پہاڑاں دے چھڈ آؤ، انہاں نو کٹ کٹ کے پہاڑاں دے چھڈ دیتا۔ اے زمین ویلی ہو گئی، زمین دے کوئی چیز نہ رہ گئی، سیڑاں تے چلے گئے۔ اے جڑا ابلیس سی اے ہے تا جنہاں وچوں سی، عبادت کردیاں فرشتیاں دے مقام نو پہنچ گیا سی۔ مفسرین نے لکھیا کوئی جگہ ایسی نہیں سی جتنے نے سجدہ نہ کیتا ہوئے، چپے چپے تے سجدہ کیتا۔ اللہ اکبر۔ لیکن یاد رکھیے کلی عبادت کم نہیں دیندی، کلی عبادت کم نہیں دیندی جنہ چر حکم نو نہ منیے، حکم نو نہ منیے، آرڈر نو نہ منیے۔ تے اینے جناب اے جدوں فرشتیاں دے صف وچ شامل ہو گیا، شامل ہون تو بعد اللہ کریم نے آکھیا میں زمین تے اپنا نائب بنان لگا، اپنا خلیفہ بنان لگا۔ اینا فرشتیاں نے اپنی گل پیش کی تھی۔ اللہ کریم نے کہا انی عالم ما لا تعلمون، جو میں جاننا فرشتیوں تسی نہیں جان دے۔ اللہ کریم نے مٹی نو کٹھیا کیتا، انہاں نو گنیا، کتے سلسال آکھیا، کتے فخار آکھیا،
کوئی نہ آکھیا کتے کس انداز نہ آکھیا اللہ کریم نے پتلا بنا دیتا جدو بناون تو بعد دے اندر اللہ رب رحمان نے بعد مفسرین نے لکھیا 40 سال تک بعد نے 40,000 سال تک اے ایمیں ہی رہن دیتا اے ابلیس کولوں لنگے کرے اور بعد نے لکھیا ہی کر کے لا کے ویکھے کہ جناب کی چیز ہے کہنے لگا کوئی گل نہیں پھر ایک دن لنگیا ایج پیڑ دے ہاتھ لایا آکھن لگا پیڑ خالی ہے لگدا مینوں موقع مل جائے گا مینوں موقع مل جائے گا اے جدوں اللہ کریم نے روح پھونک دیتی آدم علیہ السلام دے اندر اور روح پھونکی پھونکن تو بعد دے اندر جدو روح شروع ہوئی تے جدو زبان نے حرکت کی تھی تے آدم علیہ السلام نو نچ آئی تے آدم علیہ السلام نے کیا الحمدللہ فرشتیاں نے کیا یرحمک اللہ اللہ کریم نے کیا اے میرے آدم اے جڑے فرشتے نے نا تیرے واسطے دعاواں پہ کرتے نے اینا نو سلام آکھو آدم علیہ السلام نے فرشتیاں نو السلام علیکم آکھیا فرشتیاں نے وعلیکم السلام آکھیا اللہ کریم نے کیا اے آدم اے تہاڈا تے تہاڈی اولاد دا سلام ہے تہاڈا تے تہاڈی اولاد دا سلام ہے اور یہ تو دو مسئلے اخذ ہوئے نمبر 1 نیچھاوے الحمدللہ کہو جماعت کھڑے جے کہو ضرور لیکن موج کہو کیونکہ تو انو جواب کسے نہیں دینا اگر علیحدہ جے پھر اچھی آواز نہ تھوڑا جے کہو دوسرا سن لوے تاکہ اندہ جواب دے دے عبداللہ ابن عمر رضی اللہ عنہ مجلس سے اندر سن ایک آدمی نو چھائی اور انہیں الحمدللہ آکھیا اور حضرت عمر رضی اللہ عنہ نے یرحمک اللہ آکھیا اے حضرت عبداللہ رضی اللہ عنہ نے اینا نو نے چھائی اینا نے اونچی آواز نہ کٹی الحمدللہ نہ آکھیا حضرت عمر رضی اللہ عنہ نے یرحمک اللہ نہ آکھیا اور جدو کر گئے جا کے کہن لگے ابو جی او جڑا بندہ سی اونوں نیچھائی تسی دعا دیتی ہے مینوں دعا کیوں نہیں دیتی حضرت عمر رضی اللہ عنہ فرماؤندے نے بیٹے اونے اللہ دی تعریف کیتی سی تو اللہ دی تعریف نہیں کیتی اس واسطے نیچھاوے تے جے بیٹا ہوئے بیٹے کو الحمدللہ اللہ کیوں ناک دے باسے دے اندر یا کسے ویل دے اندر اٹکاؤ پیدا ہو جاندہ ہے اگر اٹکاؤ روے تے موت واقع ہو سکتی ہے تے جدو خون دی سرکولیشن جدو نیچ ہوندی ہے تے میں تے مثال دینا پینڈو لوگاں علی کہ جناب پہلے دور جو کھواں دیاں وائیاں کھالی دے ویچ اگر کوئی ڈانا آ جاتا تے تھوا پھیر دے سان تھوا دی کاغو بے یا پانی رواں ہو جائے سمجھو اے نیچ تھوے دا کام دین دی ہے کہ اندے نال سرکولیشن چل جاندی ہے انسان کئیاں بیماریاں تو بچ جاندے اور دوسرا سلام جڑے اللہ اکبر ایک حدیث سناما تے بات اگے چلاما آقا نے فرمایا کہ آؤ میرے صحابہ میں تو انہوں ایسا نسخہ نہ دسا آپس محبت پیدا ہو جائے صحابہ کہنے لگے سو اللہ دے رسول دسو آقا نے فرمایا اولا ادلکم علی شیئن تحاببتم افشو سلام بینکم اے میرے صحابہ محبت پیدا کرنی جے تے آپس کثرت نال السلام علیکم آکھیا کو کیا آکھنا ہے السلام علیکم آکھنا ہے کار جا کے بھی آکھنا ہے کار جا کے بھی آکھنا ہے باہر بھی آکھنا ہے اگر کوئی جواب نہ بھی دے فرشتے موجود نے جواب دے نہ لے تو اسی ثواب تو محروم نہیں رہو گے اے جناب آدم علیہ السلام نو جدو اللہ کریم نے بنا دیتا اور بناول تو بعد دے اندر آدم علیہ السلام جدو بن گئے کھڑے ہو گئے بیٹھ گئے اللہ نے بنا دیتا اور اللہ نے کیا سی میرے فرشتے ہو جدو میں آدم نو بنا لما تو اسی ساریاں نے سجدہ کرنا ہے ساریاں نے سجدہ کرنا ہے
تے فرشتیاں نے کیا جی رب قدیر جی جدو بنا دیتا سارے فرشتیاں نے سجدہ کیتا لیکن ابلیس نے سجدہ نہ کیتا ابا واستکبارا اے آکڑ گیا تکبر دے اندر آ گیا کیونکہ مقام بھی رب نے عطا کیتا سی اور اے وہ مقام نو آفدہ مقام سمجھ دیا ہویا اے جناب آکڑ گیا انکار کر دیتا اور پھر جدو انکار کر دیتا اللہ کریم نے اینو ددکار دیتا جنت دے اندروں کٹ دیتا اللہ اکبر آدم علیہ السلام نو اے فرشتیاں نے سجدہ کیتا ضمناً ایک بات میں کر دیا سجدے دیاں دو قسماں نے ایک سجدہ تعظیمی سجدہ ایک سجدہ عبادت دا سجدہ عبادت دے سجدے دیاں پھر تین قسماں نے ایک نماز دا سجدہ ایک جناب تلاوت دا سجدہ ایک سجدہ سہو نماز بندہ بھول جائے تے پھر اے عبادت دے سجدے نے اور باقی جننے بھی نے وہ تعظیمی سجدے نے اے جناب فرشتیاں نے آدم علیہ السلام نو سجدہ کیتا یوسف علیہ السلام نو 11 بھراواں نے ماں تے باپ نے سجدہ کیتا اے سارے تعظیمی سجدے نے لیکن یاد رکھیے عبادت دا سجدہ او تے اوویں چلدا آ رہا ہے پہلے بھی موجود سی ہن بھی موجود ہے لیکن رہی بات تعظیمی سجدے دی آئیے قیس بن سعد رضی اللہ عنہ اے ہیرا دے علاقے دے اندر گئے وہ اپنے بادشاہ نو سجدہ کیتا کر دے سن جدوں بادشاہ آندا انہوں تعظیمی سجدہ کیتا کر دے سن اور جدوں اے جناب صحابی واپس آیا محبوب نبی دے سامنے آگے کہن لگا سونیا محبوبہ کہ تسی تے بڑے عظمت والے ہو تسی تے بڑے رفت والے ہو تو اڈا تا شان ہی بڑا ہے وہ اپنے بادشاہ نو سجدہ کر دے نے آنکھوں دے ایسی تو انہوں نہ سجدہ کریے آقا علیہ السلام نے فرمایا آئیے ابو داود دی روایت نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابی بات سن اگر تسی میری قبر دے کولوں بھی گزرو گے کیا تسی سجدہ کرو گے کہن لگے سونیا اسی نہیں سجدہ کرا گے آقا علیہ السلام نے فرمایا اگر میری شریعت دے اندر اے جملے آتے غور کرنا اگر میری شریعت دے اندر سجدہ کرنا جائز ہوندا میں عورت نو حکم دیندا اپنے خاوند نو سجدہ کر دی کیونکہ ان دے خاوند دے رب نے بڑے مقام تے مرتبے بنا چھڑے بڑے مقام تے مرتبے بنا چھڑے اس واسطے عبادت 4 چیزاں شامل نے قیام رکوع سجدہ تشہد یہ 4 چیزاں اللہ تو علاوہ عبادت کسے واسطے نہیں اگر کوئی بندہ سیدھا ٹینشن کھڑا ہو جاندہ ہے کسے قبر وال کسے مزار وال کسے شخصیت وال گویا کہ وہ صحیح نہیں کر رہا اگر کوئی جھک جاندہ ہے وہ بھی صحیح نہیں کر رہا اگر کوئی سجدے پہ جاندہ ہے وہ بھی صحیح نہیں کر رہا اگر کوئی اتحیات دی شکل چمو کر کے بیٹھا رہندہ ہے وہ بھی صحیح نہیں کر رہا یہ 4 چیزاں عبادت نے جن دے تو محبوب نے روک دیتے ہیں اس نے زمرے اندر کئی چیزاں اور سجدہ 7 اعضاء دے اتے محبوب تو ثابت ہے 7 اعضاء تھے 7 اعضاء کیڑے نے کئی بھائی سجدے دے جا کے پیر رگڑی جاندے نے کئی جڑے نے او سجدہ تلاوت جدو کر دے نے قرآن چکیا چھاتی نہ لایا ہوئے سجدہ کر لیا اے سجدہ تے 6 اعضاء تے ہوندہ پیا اے 7 اعضاء تے نہیں ہو رہا 7 اعضاء ضروری نے زمین تے لگن تے سجدہ ہوندہ ہے جے 9 لا دے تے پھر کم گوی گیا ارکان زمین تے لا دے تے ٹھیک ہی نہیں اور بعد نے فرق کیتے مرد اور عورت دی نماز دے اندر عورت بالکل گچھو مچھو ہو کے سجدہ کرے ارکا زمین تے لا کے جسم نال گھٹ کے حالانکہ محبوب نبی نے منع کیتے کہ مرد اور عورت دی نماز دے وچ مرد اور عورت دی نماز سے فرق کوئی نہیں اس واسطے عورت بھی کھلا سجدہ کرے مرد بھی کرے لیکن مرد واسطے مسیتے ہونا ضروری ہے عورت واسطے گھر پڑھنا ضروری ہے اس واسطے یہ فرق ضرور ہے لیکن ادائیگی دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی فرق نہیں
آخیا سجدہ کرو، ابلیس نے انکار کر دیتا تے فرشتیاں نے سجدہ کر دیتا تے آدم علیہ السلام رب دی جنت دے اندر جناب پھر رہنے۔ اللہ کریم نے آکھیا اے میرے آدم وَقُلْنَا یا آدم، از اللہ کریم آندے نے اسی آکھیا اے ساڈے آدم تسی جنت دے وچ چلو پھرو آرام کرو، آرام کر دے رہ چل دے پھر دے رہ، لیکن انسان ہم جنس بے ہم جنس پرواز کلے سننا، چونکہ تین چیزاں خاکی نوری تے ناری، خاکی مٹی دے اندروں آدم علیہ السلام آگ دے اندروں جن بن گئے، نور دے روشنی دے اندروں اے جناب بن گئے فرشتے، تین مخلوقات اے جدوں بن گئیاں تے اے جناب آدم علیہ السلام پریشان نہ، کیونکہ کوئی ہم جنس کوئی نہیں، کریے کی ان پریشان نے۔ اللہ کریم نے انج کر کے جدوں لیٹے نے آرام کرن لگے تے جدوں اٹھے نے اللہ نے اما ہوا نو بنا چھڈیا، اما ہوا نو، کیونکہ میاں بیوی اے تے رشتہ ہی بڑا اہم ہے نا۔ جدوں اٹھے تے ویکھیا پوچھیا ہوئے گا تو کون، کہن لگیا میں تیری بیوی۔ یہ نہ سنیا ہوئے گا بابا جی خوش ضرور ہوئے ہون گے بھی ہم جنس نے۔ اور اگلی گل آقا نے فرمایا کہ عورت نو کھبی پسلی چو پیدا کیتے، کھبی پسلی چو، تے اس واسطے استوصوا بالنساء، عورتاں دے نال خیر خائی دا نظریہ رکھیا کرو، گرم طبیعت نہ رکھیا کرو، کیونکہ عورت نو کھبی پسلی ٹیڑی دے وچوں پیدا کیتے، تے انو سدھا کرو گے تے ٹوٹ جائے گی، اے سدھی نہیں ہونی، ٹوٹ جائے گی۔ تے آقا نے فرمایا استوصوا بالنساء، عورتاں دے نال اچھا وتیرہ رکھیا کرو، اگر غلطی ہو بھی جائے انہاں کول تے صرف نظر کر دیا کرو، رہن دیا کرو، محبوب دے فرمان نو من دیا ہویا، اگر فرمان تے عمل کرو گے اللہ ثواب عطا کر دیں گے، ان دے بدلے جو ہور بڑیاں خوبیاں عطا کر دیں گے۔ اسے واسطے آقا نے فرمایا خیر متاع الدنیا المرأۃ صالحہ، اور دنیا تے اگر بہترین اثاثہ تے سرمایہ او ہے نیک بیوی، نیک بیوی۔ انج کر کے کول بیٹھیاں نے کیونکہ دکھ سکھ دی ساتھی ہے، تے انج کول بیٹھیاں نے تے بابا جی پوچھن لگ پے تے فرماون لگیاں میں تہاڈی بیوی۔ تفسیر خازن والے نے لکھیا کہ اللہ کریم نے نکاح کر دیتا سی تے نار رب نے آکھ دیتے وَقُلْنَا، اللہ کریم آندے نے وَإِذْ قُلْنَا، اور جدوں اسی آکھیا وَقُلْنَا یا آدم اسکن انت وزوجک الجنہ، اے میرے آدم تسی تے تہاڈی بیوی نا میری جنت دے اندر آرام کرو تے چلو پھرو، وَقُلَا دوویں ہی کھاؤ پیو۔ اے ہن چلن پھرن لگ پے تے شیطان کولوں برداشت نہ ہویا، انہیں آگیا میں تا نکلیا ہن چھڈا گا میں بھی کڈ کے نا، ہن انہیں جناب اپنا جناب فارمولا شروع کر دیتا، انہیں ہن کوشش شروع کر دیتی، کیونکہ شیطان بندے دا دشمن ہے، بندے دے خلاف پراپیگنڈے تے کیتا کر دے، کیوں نہ کرتا، کہن لگا اللہ جی مینوں تے ددکار دیتا جے، پر گل سنو اللہ جی
بھی مینو مول دے دیو امہلنی الی یوم یبعثون جدوں مینو اٹھاؤ گے اس وقت تک نہ مول دے دیو ہاں ابلیس کرے گا کی نہ کہن لگا اللہ جی میں تیرے جڑے بندے ہون گے اوندے سجیوں آواں گا کھبیوں آواں گا شمالن آواں گا جنوبن آواں گا لاؤ زیننہم میں اونا دے واسطے دنیا خوبصورت بنا دیاں گا اونا نو جھوٹیاں امیداں دلا دیاں گا تیرے راستے تو روکاں گا ٹوکاں گا نہیں عمل دیاں گا اللہ کریمان دے نے اوے شیطان گل سن لے جیڑے میرے ہون گے تیرے پیچھے نہیں چلن گے اے شیطان بندے دا دشمن تے ویروں مکھ نہ موڑے اے شیطان بندے دا دشمن ہے اے شروع تو لگے ہی اے دا دشمن بنیا کھڑا ہے کدی میاں بیوی نو لڑا دیتا ہے پتر دھی نو لڑا دیتا ہے ماں بیٹی نو لڑا دیتا ہے ایندے کول بڑے ہاتھ نے نا اینے ہونا ذرا غور کرنا دو چیزاں ہی بندے نو پٹڑیوں اتار دیاں نے دو چیزاں نمبر ایک چودر تے علاقے دا مالک ہوئے نمبر ایک نمبر دو اے آندہ میں نو موت ہی نہ آوے لمبی زندگی ہو جائے مالو مطابی زندگی بھی لمبی شیطان نے جناب جب ماں جی دے کول بابا جی دے کول چلا گیا تسی آنکھو گے جنت گیا کیویں جدو کسے نو ددکار بھی دئیے نا تے پھر ہوندہ آمنا جانا تا رہندہ پر ہوندے وال ویدہ ہی کوئی نہیں کیا وہی ہے ویدہ ہی کوئی نہیں تا دجا مانا کر لئیے دوجا مانا کہ اندرے اندر نفس دے اندر موبائل کیتے ادھر کیتے گلا بھی ہوندیاں نے ایتا تحقیق ہون دی تے پہلے نہیں بھی سی لیکن اللہ کریم بہتر جان دے سانا یہ جناب چلا گیا کول جاگے تے امیداں جناب دلاؤن لگ پیا آنکھیں آگی ہے دو فارمولے دو نسخے نے استعمال کیتے پہلے نمبر تے کی آندہ ہے وَقَاسَمَهُمَا قسمہ کھان لگ پیا قسمہ کھان لگ پیا مفسرین نے لکھے ہے کون جا کے تے رومن لگ پیا نال رومن لگ پیا نال قسمہ کھان لگ پیا نال آکن لگا او پتا جے مانا گما کالا مانا گما رب گما انہا دے شجرہ الا ان تکونا ملکیل او تکونا من الخالدین آگن لگا قسمہ کھا دیا رویا تے جناب نال آکھن لگا بتا دے رب نے درخت تو کیوں روکیا تے کہن لگے بتا نہیں تے کہن لگا میں دسنا نمبر ایک ایڈی وڈی جنت ہے ایڈی وڈی جنت اینے پھل تے میوے تے جے تسی مر گئے ختم ہو گئے ایندہ کون پرسانے حال بنے گا ایدہ رہ گیا ایویں سارا کچھ تے جی کردہ تو اڈا مرن لوں ہے نہیں کیونکہ انسان دی فطرت ہے انسان دی فطرت ہے جدو آگئی ہے تو مر جائے یا تینوں موت آ جائے تے گال سمجھ دینے گال جی میں بچے کو لو ماں کہن لگی پتر دعا کرن لگ پہ اللہ میرے بیٹے نو صحت عطا فرما تے اللہ توفیق عطا فرما نال آکھیا 20 تاریخ نو سکول کھول جان تے میرے پتر نو سکولے پہنچا
بال با با کرن لگ پیا اور روون لگ پیا، میں نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا۔ یہ انسان دی فطرت ہے۔ تے اے ہن دو چیزاں بابے نو بھی پوچھ کے ویکھ لو، نے آکھنا میں نہیں جانا، زندگی نال محبت، مالو متاع نال محبت۔ تے اینے جناب ہن فرشتے اینے کیا گیا الا ان تکونا ملکین، یا تا تسی فرشتے بن جاؤ گے، او تکونا من الخالدین، یا تسی ہمیشہ ہمیشہ جنت ہی رہو گے۔ اہے کیویں؟ اس واسطے درخت دا پھل کھا لو، میں ایتھے بڑا چر رہا، مینوں پتہ ہے رب تانوں جنت چوں کڈنا چاہندا جے اور دوجے نمبر تے تانوں مارنا چاہندا جے، دو چیزاں نے۔ تے اے کھا لو، بابا جی انکار کر دیتا، بابا جی کہن لگے کہ نہیں اے نہیں کرنا، لیکن اونے چر نو اما جی قریب ہی سن، تے اما جی کو جدو گیا ہے تے اما جی من گئیاں، اما جی من گئیاں بھی چل ٹھیک ہے کوئی گل نہیں، جویں آدیاں نے بزرگوں کوئی گل نہیں، کر لو اندے اتے عمل، اللہ اکبر۔ تے حدیث دے لفظ نے فبادرت ہوا الى اکل شجرت ثم ناولت آدمو، کہ جناب پہلو اما جی نے درخت دا پھل توڑیا، انہوں کھاتا، پھر بابا جی نو پھڑا دیتا، پھر بابا جی نے کھا لیا، ادھروں کھاتا، ادھروں اللہ کریم نے جنت دے لباس اتروا دیتے تے زمین تے گل دیتا۔ اس واسطے اے غلطی ایڈی وڈی نہیں سی کیوں، لیکن ایک گل سن لو، نبی غلطی کردے نہیں، نبیاں تو غلطی دا امکان بھی نہیں، لیکن ایک کہ جڑے وڈے لوگ ہویا کردے نے اونا دا طریقے کار کی ہوندا ہے، حسنات الابرار سیئات المقربین، کچھ نیک لوگ ہوندے نے، عام لوگاں دیاں نیکیاں اونا دے نزدیک وہ نیکی نہیں رہندی، وہ گناہ بن جاتا ہے۔ اس واسطے ایک گناہ ایڈا وڈا کوئی نہیں سی، لیکن اللہ کریم نے ایک سبب بنایا، اور آدم علیہ السلام نے پھر جدوں اے توبہ کیتی ہے اون دے وچ انکار نہیں کیتا، اے نہیں آکھیا بھی شیطان نے آکھیا سی یا فلانے آکھیا سی، نہیں اے آکھیا اللہ میرے کو نہیں غلطی ہو گئی ہے۔ اون دی تفصیل پھر وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔